السلام علیکم دوستو، کی حال چال اے؟ امید کردے آں سارے بھرا خیر تے نال ہون گے۔ تہاڈا ساریاں دا ویلکم اے میرے یوٹیوب چینل صائم شہزاد آفیشل تے۔ اج دا ولاگ کردے آں آپاں نواں سٹارٹ۔ ڈیرے تے موجود آں، کم شم کردے پئے سی۔ میں سوچیا ولاگ وی سٹارٹ کر دیاں، تہانوں دکھائیے کہ اج دے دن دی کی اپڈیٹ اے۔ تے ولاگ نوں اینڈ تک لازمی دیکھنا، انشاءاللہ ودھیا لگے گا۔ لو جی، ادھر آ گئیاں اپنیاں بکریاں۔ بکرا بیٹھا اے کھرلی دے تھلے، موج مستی نال کھا پی کے۔ کھرلی ایہناں دی ویہلی کر دتی سی، کیونکہ وچ بہندے نیں، کھلوندے نیں، مینگنا کردے نیں۔ ادھر عجوہ جیہڑی اے بڑی ہوئی اے کھرلی دے تھلے، دھپ شپ سیکدی پئی اے۔ موسم واہوا خوشگوار اے، دھپ تے چڑھی ہوئی اے، بہرحال واہوا دناں بعد دھپ چڑھی اے۔ ادھر آ گئے ایتھے بنھے اپنے ڈنگر۔ رات نوں مال اج بنھیا سی پچھے رات نوں، کیونکہ جگہ سک گئی سی۔ بارش جیہڑی اے اوہ پچھلے ولاگ تہانوں دکھایا سی کہ بارش ہو رہی سی، تے بارش ہن تے اللہ دا شکر اے کہ 2-3 دن ہوئے نیں، بارش ہن کوئی نہیں۔ جگہ سک گئی سی، مال اپنا پچھے بجھن لگ گیا۔ ادھر آ گئے نیں اپنے دوسرے ڈنگر۔ وچھے بیٹھے، اک وچھا بیٹھا، دوسرا کھڑا اے۔ ادھر اپنا دوسرا مال آ گیا، ادھر آ گئی اے ریڑھی، تے ادھر آ گیا اپنا مال۔ گائیاں اپنیاں آ گئیاں نیں اندر۔ ایہہ آ گئی اے کٹی، ادھر آ گئی اپنی جھوٹی۔ واہوا ڈنگراں نے کھلارا شلارا پایا ہویا تے کم شم لگے ہوئے آں۔ ادھر آ گئے نیں پٹھے۔ پٹھے صبح ای وڈھ لئے سی، کیونکہ صبح صبح تریل کافی زیادہ ہوندی اے۔ تے اج اسی کی کردے پئے آں، اج دی کی اپڈیٹ اے؟ اپڈیٹ اج دی ایہہ وے کہ اج اسی لاندے پئے آں سبزی۔ میں سوچیا تہاڈے نال وی شیئر کر دئیے، تہانوں وی دکھائیے۔ تے آ جاؤ، ہن چلدے آں باہر جتھے آپاں سبزی لاندے پئے آں۔ لو جی، ادھر آ گئی اپنی مونجی تے ادھر آ گیا اپنا باجرا۔ باجرا وڈھنا شروع کر دتا، ڈنگراں نوں پانا شروع کر دتا۔ اج وڈھیا سی، کل شام نوں وی وڈھیا سی، اج صبح وی وڈھیا۔ تے ہن پاندے پئے آں باجرا، کیونکہ دوسرے پٹھے اپنے مک گئے نیں۔ ادھر مونجی واہوا خوشگوار ماحول وچ کھڑی اے۔ تے ادھر آ گیا اپنا سبزی والا محکمہ۔ سبزی اپنی لگ رہی اے۔ بھا عرفان لگا ہویا سبزی لان۔ بھا، لگ گئی سبزی؟ بھا کہندا لگ گئی اے۔ لگا جی تھوم۔ اک کیارا ایہہ وے، اک ایہہ وے تے اک ایہہ وے۔ ترے کیارے تھوم لگ گیا۔ ہور بھا کی کی لایا جی؟ گاجر لائی۔ گاجراں لائیاں نیں۔ ہور؟ سلاد والا پتا نہیں جیہڑا ہوندا۔ سلاد پتا، گاجر۔ چقندر۔ چقندر، مولی، مٹر۔ واہ جی واہ، موجاں کرا دتیاں۔ گونگلو وی لگ گئے نیں۔ لو جی، سردی دی ساری سبزی جیہڑی اے اوہ آپاں بیج دتی اے تے لائی اپنے گھر واسطے، ویچنے واسطے نہیں لائی، گھر کھاواں گے۔ تے کیونکہ محنت بھا عرفان دی اے، جگہ ساڈی اے تے سبزی ادھو ادھ۔ انج ای اے بھا؟ لو جی، ادھر اپنا برسیم جیہڑا اوہ وی جیہڑا لا دتا ڈنگراں واسطے، پٹھے سیال واسطے جیہڑے نیں اوہ بیج دتے نیں۔ 2 کنالاں دا پلاٹ جیہڑا اوہ بیج دتا۔ تے ادھر ایہہ جیہڑا پلاٹ ویہلا ہویا سی پٹھیاں دا وڈھ، ایتھے اسی جیہڑا سرھوں دا چھٹا دے دتا، سرھوں شرھوں ہوئے گی۔ ادھر اپنی دوسری مونجی آ گئی، مونجی واہوا فٹ کھڑی اے تے سبزی اپنی لگ رہی اے۔ ایہہ بھا دا منڈا اے، سویر دا آیا، واہوا محنتی منڈا، ایہدے واسطے اک لائک شیئر تے بندا ای اے۔ لو جی، بھا نے نکا شکا بنھ دتا تے ہن لانے آں ایہنوں پانی۔ تھوم شوم لگ گیا سارا، سارا لگ گیا۔ دوجا جیہڑی سوجی چوکے شوکے لگ گیا سارے۔ ہاں جی، لگ گیا۔ پالک رہ گئی اے وچ۔ آہ تسی پیٹر چلاؤن کتھے کرنی؟ چلو جی۔ لو جی، ہن آپاں چلانے آں پیٹر تے سبزی نوں لانے آں پانی تے فیر تہانوں دکھانے آں۔ لو جی، پیٹر اپنا ہو گیا سٹارٹ تے ہن لانے آں سبزی جیہڑی لائی اے اوہنوں پانی۔ ایہہ وی ساری اپنی مونجی آ۔ مونجی ماشاءاللہ خیر سلامتی، اللہ پاک کرم کرے، اتوں خیر رہوے، خیر دی لوڑ اے۔ تے مونجی اپنی جیہڑی اے ماشاءاللہ واہوا صحیح کھڑی اے۔ ایہہ مونجی پک گئی اے، ایہہ اگیتری لگی سی۔ ایہہ مونجی اپنے تائے دی اے۔ تے پانی جیہڑا نگال جا رہیا کھالے وچ۔ تے ہن لانے آں سبزی نوں پانی۔ تے ٹائم ہو گیا واہوا دوپہر دا، دھپ لگی ہوئی اے تے گرمی شرمی، کم کردیاں گرمی فیر ماڑی چنگی لگدی اے۔ ایتھے ماریا سروں دا چھٹا تے چلو ایہہ پٹھے رلدیاں کردیاں سروں وی ہو جائے گی، ڈنگراں دے استعمال چ کم دے گی۔ لو جی، پانی آ گیا اپنی منزلِ مقصود تے، تے بھا عرفان لگا ہویا پانی لان۔ ایہہ منڈا جیہڑا، ایہنے سویر دی واہوا محنت کیتی اے۔ تے ایہہ جیہڑا ہن آیا، ایہہ گیا سی سکولے، ہن سر سٹ کے بیٹھا، اتے منہ کرنا۔ ایہنے لایا سانوں تا۔ ایہہ گیا سی سویر دا سکولے تے بھا عرفان تے آہ منڈا جیہڑا، ایہہ وچارے دوویں سویر دے لگے ہوئے سبزی لان۔ ایہہ ویکھو، تھوم اپنا لگ گیا۔ آہو، نہا لا جا۔ میرا پانی لہندا وا نہاؤن دا۔ تینوں گرمی لگ گئی اے؟ ہیں؟ اینوں گرمی لگ گئی۔ لو جی، پانی اپنا جیہڑا آ گیا کیاریاں وچ، تے ہن پانی شانی لانے آں تے فیر اپنا کم ہو جانا فنش۔ تے اللہ کیتا سبزی سیال دی لگ گئی اے ساری، سیالے سارا سیال جیہڑا اپنا رج رج کے کھاواں گے، کم دے گی۔ تھوم وی، پالک، اس توں بعد گاجراں، چقندر، ایہہ اوہ ساری سبزی جیہڑی اے، اینی کو جگہ تے کور کر دتی اے۔ ساڈے دوواں گھراں کول نہیں مکدی اے، کہ نہیں؟ بالکل نہیں۔ ساڈے کول نہیں مکدی۔ آپاں بیٹھے آں ہن what they اتے، پانی the wait کردے پئے آں۔ اوتھے تے لبھدی سانوں دوواں نوں۔ بس جی، انج ہی اے۔ بھا عرفان نے پچھلی واری جتھے سبزی لائی سی، بھا عرفان کہندا اوتھوں لبھدی کوئی شے نہیں اے۔ بندے جیہڑے نیں اوہ جیہڑا ہر شے جیہڑا نا بربادی کر دیندے نیں، پٹ پُٹ کے لے جاندے نیں۔ ایتکی بھا عرفان نے لائی اے اپنے کول سبزی۔ واہوا محنت دا کم آ، سویر دے لگے ہوئے سی بھا وی، بھا دا منڈا وی، واہوا محنتی کم سی۔ سویرے سویرے کیاریاں بنائیاں نیں۔ کیارے تے خیر اودن تہانوں پچھلے ولاگ چ دکھایا سی کہ کیارے شیارے تے بن گئے سی، تے بہرحال اج فیر دوبارہ گوڈ کے سارا بنیاں شنیاں بنا کے تھوم لانا ایڈا سوکھا کم نہیں اے۔ باقی اللہ کرم کرے، خیر ہووے۔ اپنا کم سی محنت کر کے تھوم شوم تے سبزی لا دینا، تے باقی فیر اگوں رب دے فیصلے نیں۔ لو جی، پیٹر کر دتا بند تے آپاں تیل کڈھ کے تے ہن جا رہے آں واپس ڈیرے تے۔ پانی اپنا جیہڑا سبزی نوں لگ گیا تے پانی ہو گیا سی وادھو۔ باقی رب خیر کرے، خیر دی لوڑ اے۔ اپنا کم سی محنت کر کے چیز لا دینا تے باقی رب دا کم اے پھل دینا۔ لو جی، پانی جیہڑا سبزی نوں اپنی نوں مکمل ہو گیا، لگ گیا تے آپاں پیٹر شیٹر وی بند کر دتا۔ لے بئی، ادھر ہو بئی۔ چلیے ڈیرے تے۔ لو جی، کم اپنا ہو گیا فنش تے ہن فیر آپاں ڈیرے تے آ گئے آں۔ تے ایہہ سی اپنا اج دا شارٹ جیہا ولاگ۔ سبزی آپاں جیہڑے لائی اے، اوہ تہانوں دکھا دتی اے تے اج دے دن دی جیہڑی اپڈیٹ سی، اوہ تہانوں دے دتی اے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ چ ملاقات ہوئے گی۔ دعاواں چ یاد رکھنا تے چینل نوں سبسکرائب، ویڈیو نوں لائک، شیئر لازمی کریو۔ تے امید اے تہانوں ساڈا اج دا ولاگ پسند آیا ہوئے گا۔ تے رب راکھا، ہسدے رہو تے وسدے رہو۔